اوئے پیو دی بیٹھے رستے اوپر اوئے پیو دی بیٹھے رستے اوپر تے شام نو میں شام پیاں اوئے پیو دی بیٹھے رستے اوپر تے شام نو میں شام پیاں اوئے غم دے نال یعقوب نبی نو تے بہت دلیلاں گئیاں اٹھ اٹھ بیندا مڑ مڑ ویکھے تے شالا گری آمن او جس دی طلب یعقوب نبی نو اونوں کھویں سٹی جامن حضرت یعقوب علیہ السلام کدی اٹھ دے نے کدی بیندے نے انج بار بار مڑ مڑ کے ویندے نے اوئے میرا پتر ہنے آ جائے گا یوسف ہنے آ جائے گا یوسف ہنے مینوں مل جائے گا ہنے جدائیاں ختم ہو جان گیاں پر حضرت یعقوب نو پتا کوئی نہیں اج جندا انتظار میں کردا پیاواں ان دے انتظار چوں 40 سال گزر جان گے 40 سالاں دا انتظار ہو جائے گا جندا انتظار میں کرنا پیا نا یعقوب علیہ السلام نو پتا نہیں انتظار بڑا لمبا ہو جائے گا ادھروں شام پہ گئی تریکی پہ گئی اے سارے پرا کٹھے ہو کے آ گئے نام کہندے کی نے آپس دے اندر مشورہ کرن لگے اوئی اوئی کہانی بیان کرنی جڑی بابے نے سانو خدشہ دائر کی تاسیم وجاؤ اباغم عشاء یبکون روندے روندے آئے نا روندے روندے آئے نام او ویرا ہر رون والا بندہ سچا نہیں ہویا کرتا ہر رون والا بندہ سچا نہیں ہویا کرتا آگے کہندے کی نے قالو یا ابانا انا ذہبنا نستبقو وترکنا یوسف عند متاعنا فاکل الذئب آگے جناب سر تے باں رکھ لیتی حضرت یعقوب علیہ السلام دے اج تھوڑا جا دور نے سر تے باں رکھی ہوئی ہے آئے اسی لٹے گئے اسی برباد ہو گئے اسی جناب برباد ہو گئے ساڈا سب کچھ ختم ہو گیا حضرت یعقوب علیہ السلام پریشان ہو گئے نا کہندے نے پترو خیر ہوے سی خیر ہوے سی بکریاں نو بگیاڑ پے گیا پتر کہندے نے ابا جان اس تو بھی بڑا معاملہ ہو گیا باپ کہندا ہویا کی کہندے کی نے ابا جان اسی جنگل چو گئے سم اسی یوسف دے نال بڑا پیار کیتا سی ابا جان اوتھے جا کے اسی دوڑا لا ਆਵਨੀਆਂ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤੀਆਂ ਨਾ ਨਸਤਾਬਿਕੂ ਅਸੀਂ ਦੌੜਨ ਲੱਗ ਪੈ ਅਸੀਂ ਆਕਿਆ ਨਾ ਆਉ ਨਾ ਦੌੜੀਏ ਵੇਖੀਏ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਜ਼ਿਆਦਾ ਦੌੜ ਕਿੰਦੀ ਤੇਜ਼ ਹੈ ਸਭ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਤੇਜ਼ ਕੌਣ ਦੌੜਦਾ ਹੈ ਯੂਸਫ ਕਿਉਂਕਿ ਛੋਟਾ ਸੀ ਅਸੀਂ ਯੂਸਫ ਨੂੰ ਆਪਣੇ ਮਾਨੋ ਮਤਾ ਦੇ ਕੋਲ ਬਿਠਾ ਦਿੱਤਾ ਨਾ ਬੱਕਰੀਆਂ ਦੇ ਕੋਲ ਬਿਠਾ ਦਿੱਤਾ ਨਾ ਅੱਪਾ ਜਾਨ ਇਸੇ ਦੇਰ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਬਗਿਆੜ ਆ ਗਿਆ ਨਾ ਵਾ ਕਲਾ ਗੁਜ਼ੇ ਬੂ ਅੱਪਾ ਜਾਨ بگیاڑ یوسف نو کھا گیا کم مکا گیا ابا جی یوسف نو تاں بگیاڑ لے گیا تے آ یوسف نو کھا گیا تے بجے جاندے دے ہتھوں نا آ کرتا کھویا کرتا حضرت یعقوب علیہ السلام نے ویکھیا نا اللہ دے نبی یعقوب علیہ السلام نے ویکھیا پراواں دی حالت نو ویکھیا نا حضرت یعقوب علیہ السلام سمجھ گئے نام حضرت یعقوب علیہ السلام نو برا کہندے نے وما انت بمومن لنا ابا جان ایک گل اور باپ کہندا ہے گل کی اے نام اے پتر کہندے نے ابا جان اس بات دا وی پتہ کہ تسی یقین نہیں کرنا اس بات دا وی پتہ تواڈے دل چوں ساڈے بارے شک آ گیا ہے اسی یوسف نو آپ میں سب کچھ کر کے آئے ہم اسی یوسف نو آپ کی تے چھوڑے آئے ہم ابا جان سانو پتہ ہے تسی ساڈا یقین نہیں کرنا نا اللہ کو اکبر اللہ آ قرآن کہندا ہے وجاؤ علی قمیصہ بدم کذب قال بل سولت لکم انفسکم امرا حضرت یعقوب علیہ السلام نو کہندے نے ابا جان جے ساڈے تے یقین کوئی نہیں جے ساڈے تے تانوں اعتماد کوئی نہیں
آ کرتا ویک لونا آ گھوم دا لبڑیا کرتا ابا جان اسی پجے جاندے بگیار دے منہ چوں کھچیا اے نام اللہ کو اکبر اللہ حضرت یعقوب علیہ السلام اج کر کے کرتا پکڑیا نا جویں نبی سب تو سونا ہوندا اے اوویں اللہ دی قسم نبی سارے جان تو سیانا وی ہوندا اے نبی ایویں للو پتوں نوں تاں اللہ تھوڑا ہی نبی بنا دیندے نے نبی ہوندا جڑا سارے جہان تو سونا ہوئے نبی ہوندا جڑا سارے جہان تو سیانا ہوئے حضرت یعقوب علیہ السلام نے کرتے نو پکڑیا تے اپنے نک مبارک دے کول کیتا نام کرتے دے وچوں تاں آواڑا آندیاں پئیاں نے اللہ دے نبی سمجھ گئے نام میرا پترن قریب نبی بن والا سی اے نبیاں دے خوناں چوں بدبواں نہیں آیا کردیاں نبیاں دے خوناں چوں آواڑا نہیں آیا کردیاں نبی دے خون چوں تاں خوشبواں آیا کردیاں نے حضرت یعقوب علیہ السلام نے کرتے نو پھولنا شروع کر دتا نام کرتا کھولنا شروع کر دتا او جویں جویں کرتا کھلدا گیا پراواں دی حقیقت کھول دی گئی نام حضرت یعقوب علیہ السلام کرتا کھول دے پینے پرا بڑے پریشان ہو گئے نام ایک دوسرے نو کہندے نے اے کرتا پھاڑیا کیوں نہیں جے باپ نو تاں پتہ لگ جائے گا نام ساڈا باپ اللہ دا نبی ہے حضرت یعقوب علیہ السلام کہندے نے اے تسیں کہو بگیاڑ نے کادا اے تسیں کہو بگیاڑ نے کادا تے یوسف بدر منیرام اے تسیں کہو بگیاڑ نے کادا تے یوسف بدر منیرام آ کرتا کیوں کر سلامت ریا کیوں نہ گو گیا لیرام او بگیاڑ تو ساڈے نالوں او بگیاڑ تو ساڈے نالوں تے نکلیا جبن آرام کرتے دا بے ادب نہ گویو تے یوسف کا گیا سارام کہندے نے ایڈا سیانا بگیاڑ اج تک میں ویکھیا ہی کوئی نہیں جنے یوسف نو کھان تو پہلے آکھیا یوسف آ جڑا کرتا ہے نا اینو لا کے پرا رکھ دے تے بعد تو جناب میں تینو کھا لینا اللہ اکبر اللہ حضرت یعقوب علیہ السلام سمجھ گئے اور قرآن کہندا ہے بول پے قال بل سولت لکم قال بل سولت لکم انفسکم امرا پترو مینو تا لگدا ہے اے سارا کم تساں ہی کیتا ہے اے ساری کھیڈ تسی کھیڈی ہے اے سارا ڈرامہ تسی رچایا ہے نا نال ہی اللہ دا نبی بول پیا نا فصبر جمیل فصبر جمیل میں تا اللہ دی رضا تے راضیاں میں تا صبر کرنا واں میں تا صبر کرنا واں فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون میں اللہ پاک دے نال رجوع کرنا واں اللہ بہتر جاندا اے اللہ بہتر مددگار اے نام اللہ کو اکبر اللہ صبر جمیل اونوں کیا جاندا ہے جندے تو بعد شکوے شکایت نہ ہون جندے تو بعد جزا فزا نہ ہوے جندے تو بعد بندہ اللہ پاک دے شکوے نہ کرے نا حضرت یعقوب دا او لاڈلا پتر حضرت یعقوب جندے نال پیار کیتا کردے سن محبتاں کیتا کردے سن پر آ کہندے نے بگیاڑ کھا گیا اللہ دے نبی نے رولا نہیں پایا نا اپنا گریبان چاک نہیں کیتا نا اپنے سر چوں مٹی نہیں پائی نا کہندے کینے فصبر جمیل اللہ میں تیری رضا تے راضیاں ادھر اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دا 18 مہینے دا ابراہیم فوت ہو گئے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا 18 مہینے دا ابراہیم فوت ہو گئے آپ فرماندے نے ان العین تدمعو اے میرے پتر اکھاں تا بیندیاں پیاں نے والقلب یغزن والقلب یغزن آ جڑا تیرے غم دے نال پڑیا گیا اے نا پتر اکھاں وی بیندیاں پیاں نے دل وی غم دے نال پڑیا پیا ولا نقول الا ما یرضی ربنا پر
آزبان جڑی اے اللہ دیاں شکریہ نہیں کر سکدی آزبان جڑی اے اللہ پاک دے شکوے نہیں کر سکدی آ جڑی زبان اے اللہ پاک دے نہ شکریہ نہیں کر سکدی انا للہ و انا الیہ راجعون آپ نے بھی کیا نام میں اوئی اوئی بات کراں گا جن دے تے اللہ راضی ہو جائے نا میرے نبی نے بھی کیا فصبر جمیل او جویں یعقوب نے اپنے پتر دی خبر سن کے کیا سی نا اللہ میں صبر کرنا وا اللہ میں تیرا محمد بھی صبر کرنا وا